اللہ الرحمن الرحیم انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون۔ صدق اللہ مولانا العظیم وبلغنا وعلمنا رسولہ النبی الکریم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک سارے احباب مل کے محبت نال۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا امام القبلتین وعلی آلک واصحابک یا جد الحسن والحسین۔ الہی ہم میں پھر صدیق سا ایمان پیدا کر۔ دعائیں ساڑھے سارے واسطے۔ الہی ہم میں پھر صدیق سا ایمان پیدا کر، کوئی عمر فاروق سا جری انسان پیدا کر، کوئی عمر فاروق سا جری انسان پیدا کر، رگے تحریف کٹ جائے دم عثمان پیدا کر، رگے تحریف کٹ جائے دم عثمان پیدا کر، علی المرتضیٰ شیر خدا کی آن پیدا کر، علی المرتضیٰ شیر خدا کی آن پیدا کر۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ رب لا تذرنی فردا وانت خیر الوارثین۔ سیدنا کریم صلی اللہ تعالی علیہ وعلی آلہ واصحابہ واہل بیتہ وسلم۔ اللہ کریم دی حمد و ثنا اور نبی کریم رؤوف الرحیم سب کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی تعریف و توصیف اور درود پاک تو بعد اللہ کریم دا بے حد و بے حساب شکر ہے کہ جس دی توفیق دے نال اسیں اللہ دے گھر دے اندر حاضر ہاں۔ دعا ہے رب کائنات سن ساریاں نو اسلام دی صحیح تعلیمات سمجھن دی تے انہاں دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ برادران اسلام، آج دی گفتگو نہایت توجہ دے قابل ہے۔ ادھے اندر ساڑھے نظریات اور جڑے ذہن بنے ہوئے نے انہاں دی اصلاح دے بارے اندر بڑیاں ضروری باتاں نے۔ مثلا اج دا مسلمان علم تو دوری دی وجہ تو اسی کئی وہم اپنے ذہن وچ بنا لے ہوئے نے۔
فلاں چیز اندر نحوست ہے، انج ہو گیا کہ انج ہو جائے گا، بد شگونیاں۔ کئی لوگ کسے بندے نو منحوس سمجھتے نے، بھئی صبح صبح اگر فلانا بندہ متھے لگ گیا تے دیہاڑ چنگی نہیں گزرے گی۔ کئی لوگ یہ سمجھتے نے کہ فلاں جگہ منحوس ہے۔ کئی لوگ کسے دن نو یا مہینے نو نحوست والا سمجھتے نے، اور پھر او دی وجہ تو ایک ذہن بنا لیندے نے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے اعلان نبوت تو پہلے عرب دے لوگ جڑا مہینہ نا سفر دا مہینہ، اے چند دا جڑا دوسرا مہینہ، اسلامی سال دا پہلا مہینہ ہوتا ہے محرم، دوسرا مہینہ سفر، پھر ربیع الاول، ربیع الثانی، جمادی الاول، جمادی الثانی، رجب، شعبان، رمضان، شوال، ذیقعد اور آخری مہینہ ذوالحج، پہلا مہینہ محرم۔ تے یہ جڑا دوجا مہینہ ہے نا سفر، انہوں عرب دے لوگ نحوست والا مہینہ سمجھتے ہیں، معاذ اللہ۔ انہوں دا ایک ذہن اے بن چکیا کہ اس مہینے دے اندر کوئی نواں کام شروع نہیں کرنا، کوئی مکان نہیں بناونا، کسے لمبے سفر ہوتے روانہ نہیں ہونا، کوئی شادی نہیں کرنی، کوئی بھی اہم کام اس مہینے اندر نہیں کرنا۔ انہوں دا خیال اے آئی کہ اگر اس مہینے دے اندر کوئی کام شروع کیتا جائے، کوئی اہم کام کیتا جاوے تے وہ توڑ نہیں چڑھدا، او دے اندر کوئی رکاوٹ آوندی ہے، کوئی خرابی آ جاندی ہے۔ لیکن جدو نبی کریم علیہ السلام آپ نے نبوت دا اعلان فرمایا، حضور نے اپنی تعلیمات اسلام لوگوں تک پہنچائیاں، تے سرکار انہاں چیزاں نو دیکھ کے حضور نے فرمایا اپنے ذہن وچوں اے غلط خیال کٹ دیو، سفر دا مہینہ کوئی بلاواں والا مہینہ نہیں، کوئی مشکلات والا مہینہ نہیں، کوئی ادھے اندر نحوست نہیں، جی میں باقی دن اور باقی مہینے رب دے بنائے ہوئے نے، انجی اے سفر دا مہینہ بھی اللہ نے برکتہ والا بنائے ہوئے۔ سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ اونا دا نظریہ اے آئی، اہل عرب غیر مسلم وہ آدھے جی سفر دا مہینہ ادھے اندر مشکلات ہونیاں نے، بلاواں ہونیاں نے، اے نحوست معاذ اللہ، خاص کر کے ادھے جڑے پہلے 13 دیہاڑے ہوندے ہیں نا، ابتدائی جڑیاں 13 تاریخاں انہاں تے آدھے کہ اے ڈھیر ہی ڈاڈے دیہاڑے نے، حتیٰ کہ اج بھی کئی عیسائی یہودی جڑا 13 دا عدد ہے نا، 13 دا اور 13 اوتے تو بڑا ڈر دے نے۔ استاد جی کئی ہوٹل ایسے نے یورپ دے اندر جتھے کمریاں دے نمبر لگے ہوندے نا، روم نمبر 1 2 3 4 12 تک سیدھی گنتی لئی ویسن، 13 والا کمرہ ہی چھڑ دے سن، یعنی جس کمرے تے 12 لکھیا پہ ہوندا نا اس تو بعد ڈائریکٹ اگے 14 لکھ دے سن۔ انہاں دا ذہن اے بنے ہویا کہ 13 نمبر جس شے تے لگ جاوے نا او شے بھی نقصان دہ ہوندی ہے، حالانکہ ایسی کوئی گل اسلام دے اندر نہیں، کسے دی نحوست نہیں، کسے دی کوئی بدشگونی نہیں، بلکہ نبی کریم علیہ السلام آپ دی تعلیمات دے اندر ایک چیز مل دیئے، ہاں نحوست اس کام بچے جیڑا کام رب دی طرفوں صد جدے وچ نہ ہوئے اور اللہ دی مدد جدے اندر شامل نہ ہوئے، رب دا نام لے تو بنا جیڑا کام شروع کیتا جاوے او برکت تو خالی ہوندہ ہے۔ آئیے برادران گرامی قدر، اہل عرب دا اے طریقہ اور انہاں دا اے نظریہ آئی، سفر دا مہینہ نحوست والا ہے، اور ادھے تو علاوہ کئی چیزاں دے بارے اندر انہوں نے ذہن بنا رکھے آئی، فلانے بندے نو تک لیا جاوے، اگر کوئی بندہ جدی ایک اک کوئی نہ ہوئے، ایک بازو کوئی نہ ہوئے، کوئی بھی جسمانی نقص جس بندے دے اندر ہوئے یا جدہ رنگ کاڑا ہوئے، وہ اے سمجھ دے آئے اگر صبح صبح اے بندہ سانو مل گیا، پہلی ملاقات اگر اس بندے نال ہو گئی، ساڑا سارا دن ضائع چلا جائے گا۔ لیکن اللہ دے نبی نے فرمایا ایسا کوئی اللہ دے نبی دے دین اندر طریقہ نہیں ہے کہ کسے بندے دے جسمانی نقص دی وجہ تو عیب دی وجہ تو تیری زندگی تے کوئی اثر ہوئے، نا بلکہ اللہ کریم نے ارشاد فرمایا، اللہ دے محبوب نے ارشاد فرمایا کل
امر ذی بال لم یبدا باسم اللہ فہو خال علی البرکہ کہ کوئی بھی کم ہوئے چنگا کم ہوئے انہوں شروع کرن لگے اگر اللہ دا نام نہ لیا جاوے اللہ دی مدد دے اندر شامل نہیں ہوندی. اس واسطے ساڈا دین ہے کہندا ہے کوئی بھی اچھا کم کرن لگیا اسی پڑھیے بسم اللہ الرحمن الرحیم. اللہ دیاں برکتاں شامل ہو جانیاں نے. نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا اگر کوئی بندہ اپنے گھر دے اندر رات نو داخل ہونے لگے جوں ہی اپنا قدم اپنے گھر دے دروازے دے اندر داخل کرے نال ہی پڑھ دے بسم اللہ الرحمن الرحیم. شیطان جڑے باہر گلی وچوں او دے نال آ رہے ہون گے کہ اسی اس بندے دے گھر دے اندر ٹر جاواں گے اپنی نحوستاں تے بے برکتیاں پھیلا دیواں گے. جدوں اے بندہ اللہ دا نام لے لیندا ہے شیطان سارے پیچھے ہٹ ویندے نے او دے گھر دے اندر اللہ دیاں برکتاں آوینیاں نے. برادران گرامی قدر میرے کریم لجپال آقا صلی اللہ تعالی علیہ وسلم آپ کی تعلیمات اندر ایک گل ملدی ہے. سرکار نے ارشاد فرمایا اگر کوئی بندہ کھانا کھانا شروع کر دے جدو کھانا رزق حلال دے سامنے ہوندا ہے اور وہ بسم اللہ پڑھے تو بنا اگر کھانا کھانا شروع کر دے وے شیطان بھی او دے نال شامل ہو ویندا. پھر ڈھیر سارا کھانا اگرچہ بندہ ختم کر ویندا لیکن چونکہ شیطان دی بے برکتی ہوندی ہے اس وجہ تو دا پیٹ نہیں بھردا. ان انج لگدا میں اتنا کھا گیا وا لیکن اجے بھوک نہیں لاندی پئی. سرکار نے فرمایا جدوں بھی تسی کھانا کھان دا ارادہ کرو یا پانی پین لگو تسی پڑھ لو بسم اللہ الرحمن الرحیم. اللہ دے نام دے نام میں شروع کردا پیا وا. جدوں رب دا نام شامل ہو جائے گا شیطان پیچھے ہٹ جائے گا اللہ دیاں برکتاں شامل ہو جان گیاں. اتھے ذرا اللہ دیاں ولیاں دی گل بھی شامل کر لی جائے. کھڑی شریف والے بابا جی بولے حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ بولے تے فرمایا اول حمد ثنا الہی جو مالک ہر ہر دا اس دا نام پکارن والا کس میدان نہ ہر دا. برادران گرامی قدر آج اسی علماء کو بنا چھڑ دیتا ہے اللہ والیاں دی صحبت رو چھوڑ دیتا ہے. اس وجہ تو بے یقینیاں سڑے ذہن وچ آ گئیاں نے بدگمانیاں آ گئیاں نے. ہن دوستان گرامی قدر جڑے بندے کاروبار کرنے والے نے تجارت کرنے والے نے دکاندار اگر کوئی بندہ ہے تو سا میری گل دی تصدیق کرو گے اگر صبح صبح جدوں دکان کھول دے پیڑا گاہک اگر او دے کول ادھار لین والا آ جاوے اس نے ادھار کدی نہیں دیتا ذہن اے بنایا ہوندا اگر پیڑے گاہک نو میں ادھار دے دیواں گا میرا سارا دن نہیں ادھار ہی ٹر جائے گا یا بے برکتی اندر چلا جائے گا. حالانکہ اسلام نے ایک گل نہیں سکھائی. ذرا اے تے سوچ لے جڑا بندہ صبح صبح تیرے کو چینی ادھاری لین واسطے آ گیا گھی ادھارا لین واسطے آ گیا آٹا لین واسطے آ گیا سوچ ذرا او دے بچیاں واسطے ناشتہ تیار کرنا ہوئے گا خود انہیں ناشتہ بنا کے کم اتے جانا ہوئے گا. اگر تو انکار کر دے میں گا اس بندے دا کتنا دل ٹوٹ جائے گا اور اگر تو اللہ دا بندہ سمجھ کے او دی مشکل نو حل کر دے میں گا. حالانکہ صبح صبح شوق نہ ادھار لین تے کوئی نہیں ویندا بلکہ شام نو بھی ادھار شوق نہ کوئی نہیں لیندا مجبوری تو ہی بندے ادھار کر دینے. دوستان گرامی قدر اگر کریانے دا دکاندار اے سوچے کہ جڑا بندہ سویلے سویلے میرے کو 1 کلو چینی ادھاری لین واسطے آ گیا آدھا کلو گھی ادھارا لین واسطے آ گیا یقیناً ادھی جیب اندر پیسے نہیں ہونے تاں ہی ادھار لین واسطے آ گیا. اے بندہ او دی مشکل حل کرن دی نیت دے نال صبح صبح او دے نال اچھائی کر دے گا او دا کم کر دے گا یقیناً او دے دل وچوں دعا نکلے گی میرا اللہ برکتاں عطا فرمائے گا. آؤ نظرہ میں اپنے آقا کریم دی حدیث پاک سنا دیواں
رب دے سونے محبوب نے فرمایا کہ جڑا مسلمان اپنے کسے مسلمان بھرا دی دنیا دی ایک مشکل آسان کرے گا، قیامت والے دن میرا اللہ او دیاں دا مشکل آسان فرما دے گا۔ ساڈا دین تے بھلائیاں والا دین ہے، ساڈا دین تے اخلاص والا دین ہے، اچھائیاں والا دین ہے۔ میں سرکار دی حدیث پاک سنا دیواں، اکثر میں اپنے بھائیاں نوں دسیا کردا واں کہ ساڈے آقا کریم سانوں کیڑیاں چنگیاں گلاں سکھا گئے نے۔ حدیث پاک دا حوالہ میں دکھا دیواں گا۔ سرکار نے ارشاد فرمایا اگر کوئی مسلمان اپنے کسے مسلمان بھرا دی مدد کرن دے واسطے، او دی کوئی مشکل حل کرن دے واسطے اللہ دی رضا دی خاطر او دے نال ایک قدم چل کے جائے گا، سرکار نے فرمایا پتہ ہے او دا ثواب کتنا ہوئے گا؟ اللہ دے محبوب نے مثال ارشاد فرمائی ہے۔ سرکار نے فرمایا اے میری مسجد نبوی ہے جس دے اندر ایک نماز پڑھن دا ثواب اللہ کریم 50,000 نمازاں دا ثواب عطا فرماندا ہے۔ ایک نماز مسجد نبوی اندر جڑا مسلمان پڑھ لوے اللہ کریم 50,000 نمازاں دا ثواب عطا فرماندا ہے۔ اور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جڑا بندہ میری مسجد دے اندر 40 نمازاں لگاتار پڑھ لوے گا قیامت والے دن میں او دی آپ شفاعت فرما دیواں گا۔ 8 دہاڑے لگاتار مسجد نبوی اندر نماز پڑھی جائے، اللہ دے محبوب نے فرمایا میں خود اس کی شفاعت کر لوں گا۔ اور سرکار نے فرمایا اور اے حدیثاں تسی سن لیاں نے پر موازنے دی گلتے سن لینا۔ سرکار نے فرمایا اگر کوئی مسلمان بندہ کسے دوجے مسلمان دی مدد کرن دے واسطے، کسے مشکل نو حل کرن دے واسطے اللہ دی رضا دی خاطر او دے نال ٹر پوے کہ میں دی مدد کردا واں، کسے جگہ تے او دا کوئی کم پھسیا پیا میرے جان نال دی مشکل حل ہو جائے گی، لیکن دنیا داری دی خاطر نہیں اللہ دی رضا دی خاطر آمینہ دے فرمایا اس مسلمان بھرا دے نال ایک قدم چلنا او تو میری مسجد نبی دے اندر 10 سال دا اعتکاف کرنا ایک پاسے او 10 سال دے اعتکاف دا ثواب گھٹ جائے گا۔ مسلمان دی مدد کرن دے واسطے ایک قدم چلن دا رب زیادہ ثواب عطا فرمائے گا۔ دوستانے گرامی قدر انہا چیزاں نو اج اسی بلا دیتا ہے، اسی اے سمجھے جی سارا دین مسجد دے اندر ہے، سارا دین نماز دے اندر ہے، سارا دین روزے دے اندر ہے۔ میں انہا چیزاں دے نال نماز روزے دی اہمیت نو گھٹانا میرا مقصد نہیں ہے۔ نماز دا مقام اپنی جگہ ہوتے، نفلاں دا مقام اپنی جگہ ہوتے، روزیاں دا مقام اپنی جگہ دے ہوتے، لیکن ادھے نال نال ساڈا دین اے سانو سبق دیندا ہے جڑا اللہ دے بندیاں دی مدد کردا جائے گا، انہاں دی مشکلات نو آسان کردا جائے گا۔ رب کریم او دے واسطے دنیا جہان دے راستے آسان فرما دے گا۔ میں عرض کردا پیا اساں ذہن بنا لیا صبح صبح اگر پہلا گاہک ادھار والا آ گیا انہوں ادھار نہیں دینا جے سارے دن وچوں برکت ختم ہو جائے گی۔ نہ میرے بھائیو اسلام انہاں چیزاں تو منع کردا ہے، انہاں نحوست والیاں گلاں فلانا بندہ منحوس ہے، فلانا دہاڑا منحوس ہے، فلاں جگہ منحوس ہے، اوتھے جاؤ گے تے نقصان ہوئے گا۔ نہیں میرے بھائیو نحوست اللہ کریم نے نہ کسے دن وچ رکھی ہے، نحوست اللہ کریم نے نہ کسے جگہ وچ رکھی ہوئی ہے، بلکہ نحوست دا تصور اگر ہے تے او بد عملی دے نال اپنے انسان دے برے عمل ہوندے نے جڑے انسان دے کولوں برکتاں نو دور کر دیندے نے۔ میں دسدا واں نحوست کی ہے اگر تیرے میرے دن دا آغاز فجر دی نماز تو بنا ہو گیا تے سارا دن بے برکتی والا ہوئے گا۔ اے سن کسے نہیں دسنا، بس اتنا دسنا ہے اگر نکلن لگیاں گھرا وچوں کالے رنگ دی بلی سامنے گزر گئی تے سفر ناکام ہو جائے گا۔ اوے کالے رنگ دی بلی او بھی تے خدا دی مخلوق ہے، او اپنا رزق لین واسطے پتہ نہیں کدو دی کدے جا رہی ہے، تو سمجھدا پیا کہ تیرے سامنے گزر گئی تیرا دہاڑا ناکام ہو جائے گا۔ نہ اگر ساڑھے دن دی ابتدا رب دے سجدے تو بغیر ہو گئی تے اے نحوست زندگی اندر آ جائے گی۔ میرے آقا کریم نے ارشاد فرمایا کہ جڑا بندہ جھوٹ بول دے او تے منہ دے وچوں اتنی بدبو نکل دی ہے جڑی انساناں نوں تے نہیں ہوندی لیکن رحمت والے فرشتے
فرشتیاں نو ہوندی ہے، اور جڑا بندہ ایک واری جھوٹ بول دے رحمت دے فرشتے او دے کولوں 70 گز دی مسافت دوری تے ٹر ویندے نے، پر انہاں گلاں ساڈا دھیان کوئی نہیں۔ اسی آکھنا جناب والا چھت تے بلی روندی پئی ہے، یقیناً کوئی مصیبت آن والی ہے، کتا روندا پیا یقیناً کوئی مصیبت آن والی ہے۔ اسی کہنے ساڈی دیوار تے کوا بولدا پیا او دی وجہ تو ہن کوئی مہمان آن والا، اسی طرح طرح دیاں گلاں بنا لینے ہاں، لیکن ایمانداری دی گل ہے منبر تے بیٹھ کے بڑی ذمہ داری نال کہندا پیا وا انہاں چیزاں اندر نحوست نہیں ہے۔ اللہ کریم نے انہاں بدشگونیاں تو بچن دا حکم دیتا ہے، ایسے وہم و گمان ذہن چوں کڈنے چاہیے نے، جدوں ذہن اندر اے خیال آن لگے اس ویلے کے پڑھنا چاہیے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ رب کو مدد منگنی چاہیے، اے میرے مولا میرا یقین اس گل دے اوتے ہے کہ اگر بیماری ہے تے او بھی تیری طرف ہوندی ہے، اگر شفاواں نے مولا او بھی تیری عطا دے نال آنیاں نے۔ عرب دے اندر کچھ لوگ ایسے بھی آئے، بلکہ ڈھیر سارے آئے جڑے اے سمجھ دے آئے کہ ایک کوئی ہوٹھ یا ایک جانور بیماری آڑا کسے صحت مند واڑے وچ ٹر جاوے نا تے او دی بیماری دی وجہ تو باقی سارے بھی بیمار ہو بیندے۔ ایک بندہ بڑھا جیا حضور دی بارگاہ دے وچ یہی گل لے کے آیا، اس کہ جی فلانے بندے دا ایک ہوٹھ آئی او آئی بیماری آڑا، اس آ کے جان کے میرے واڑے اندر چھڑ دیتا تے میرے اٹھ بھی بیمار ہو گئے۔ ہن دسو کہ انہیں کیڑا میرے تے ظلم کیتا؟ سرکار نے نا اودے کولو ایک سوال کیتا اس بابے کولو، حضور نے فرمایا دس اس بندے دا اٹھ کے میں بیمار ہویا جیڑا تو پیا دا با او دا اٹھ بیمار ہویا تے تیرے بارے وچ آن دی وجہ تو تیرے باقی اٹھ بیمار ہو گئے نے تے او دا اٹھ وقت کے میں بیمار ہویا۔ او سکے جی بس او اللہ دے امر نال ہی بیمار ہو گیا۔ آپ نے فرمایا جی میں او دا اللہ دے امر نال بیمار ہویا تیرے بھی اللہ دے امر نال بیمار ہو گیا۔ میرے بھائی اسی مسلمان ہاں، اسی کلمہ پڑھے آئے، ادھے باوجود ساڑا یقین کامل نہیں، اسی نکیاں نکیاں گلاں اونا تو ایک وہم بنا لینے ہاں، بد شگونی بنا لینے ہاں۔ عموماً اس طرح بھی ہوندہ ہے ساڑھے معاشرے دے اندر کسے بچی دی شادی ہوئے، شادی ہون تو بعد وہ اپنے نویں گھر یعنی اپنے سسرال وچ جاوے اور اتفاق نال او دے تو کچھ عرصہ بعد اگر او دے نویں گھر یعنی سسرال دے اندر کوئی فوتگی ہو جاوے، کوئی وڈا نقصان ہو جاوے، لوگ گلاں کر دیں بھئی اے جڑی نویں زنانی آئی ہے نا اے اس گھر واسطے منحوس ہے، اے ادھی وجہ تو نقصان ہویا۔ سرکار نے انہاں چیزاں تو سختی نال منع کیتا۔ سوچن دی گل یہ ہے آج جڑی تیرے گھر وچ آئی ہے تیری بہو بن کے بیوی بن کے کوئی بھی رشتہ دار بن کے اگر او دے آن نال نقصان ہو گیا ایڈی او منحوس آئی تے اپنے ماں پیو دے گھر دے اندر جڑے 20 سال گزار کے آئی اوتھے کیوں نہیں نقصان ہوا؟ اس واسطے بحیثیت مسلمان سن اپنا توکل رب دی ذات تے رکھنا چاہیے۔ اج ویکھو نا مسلمان ہی تے ہاں اسی 50 لاکھ دی نویں گڈی لئی سونی گڈی او دے پیچھے جناب پرانا کوئی جتی لٹکا چھڑی کوئی خصہ پرانا وہ لے کے بس نظر نہ لگ سی۔ یہ ہے نا ساڑھے اندر سونا گھر بنایا خوبصورت رنگ کروایا وہ دے جناب جنگلے ہوتے بنیرے ہوتے کوئی ہانڈی رکھ دیتی کہ عجیب نہ نظر نہ لگ سی۔ نظر تو نو روکن واسطے اسی یہ جیئے چیزاں دا سہارا لینے ہاں۔ حالانکہ میرے کریم آقا لجپال آقا صلی اللہ علیہ وسلم حضور نے فرمایا کہ جس شہد ہوتے تسی آخری 2 سورتاں قرآن دیاں پڑھ کے دم کر دے سو قل اعوذ برب الفلق اور قل اعوذ برب الناس، انہاں سورتاں دی برکت دے نال اللہ کریم اس نو ہر قسم دے نظر بد کو محفوظ فرما دے گا۔ لیکن نہیں اسی تے جناب اے ہے بچے نو سونا تیار کیتا سونا لگدا پیا او دی گل دے تے ایک نہ سرمے دا کالا نشان لا دینا۔ آئیے برادران گرامی قدر ساڈا دین انہاں چیزاں دی قطعاً اجازت نہیں دیندا، سن اپنے ایمان نو مضبوط کرنا چاہیے۔ ساڑھے بزرگاں سن اے سکھایا اللہ کریم دے توکل
عمل دے نال زندگی گزارنی چاہیے. خیر بھی اللہ دی طرف ہے. اگر کوئی نقصان آ جائے, اگر کوئی بیماری آ جائے, اگر کوئی مشکل مرحلہ آ جائے, وہ بھی اللہ کریم دی طرف ہے. اسی بچپن دے اندر ایمان دیاں صفتاں دے اندر پڑھیا کردے ساں, والقدر خیرہ و شرہ من اللہ تعالی. ہر اللہ دی طرف ہے. برائی اگر کوئی بیماری آ جاوے یا اچھائی آ جاوے وہ رب دی طرف آندی ہے. آئیے برادران گرامی قدر, میں تانوں دساں کہ جنہاں دا ایمان مضبوط ہوے انہاں دا عمل کس طرح ہوندا ہے. حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ, آپ دا دور خلافت مصر دے گورنر حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ جڑے آپ بھی صحابی رسول نے, آپ نے دریائے نیل دے بارے اندر مقامی لوگاں دا ایک عمل ویکھیا. ہر سال اس دریا دا پانی تھلے آ ویندا ہے, پانی گھٹ ہو ویندا ہے, اور او مقامی لوگ پتہ کہ کردے نے, ایک نوجوان کنواری لڑکی نو لے کے آندے نے, انہوں تیار کردے نے, سونا لباس پہناندے نے, سونے دا زیور پہناندے نے, پھر انہوں دریا دے اندر دھکا دے دیندے نے. انہاں دا اے گمان اور انہاں دا اے نظریہ آئی کہ اس لڑکی دی جان لے کے وہ دریا چلدا ہے. جدوں اللہ دے نبی دا غلام آ گیا حضرت سیدنا عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ, آپ نے ویکھیا کہ ایک ناحق جان لئی جاندی ہے, ایک اللہ دی ایک مخلوق نو ضائع کر دیتا جاندا ہے. لڑکی دی جان بلا وجہ ضائع کر دیندے نے. انہاں نے خط لکھیا جناب سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ دے اندر مدینہ پاک اندر. جدو حضرت عمر کو پوچھیا گیا, حضرت عمر بن عاص نے مدینے دے اندر سرکار دے غلام دی بارگاہ دے اندر حضور دے خلیفہ دی بارگاہ دے اندر جدو خط آیا او دے وچ لکھیا پیا, اے امیر المومنین, انہاں لوگاں دا اے طریقہ ایک جوان لڑکی دی جان ناحق ضائع کر دیندے نے, دسو نا میرے واسطے کہ حکم ہے, کیا میں بھی وہ طریقہ جاری رکھاں یا نہ رکھاں. قربان جاواں حضرت عمر نے اس خط دے پچھلے پاسے آپ نے لکھیا, اے دریائے نیل, میں اللہ دے نبی دا خلیفہ تن حکم دیندا پیا واں, اگر تے تو جوان لڑکی دی جان لے کے چلنا ہے, شان تیرے پانی دی لوڑ ہی کوئی نہیں, تو بند ہو جا, اسی تیرے تو بھی نہیں گزارا کر لواں گے. اور اگر تو رب دے حکم نہ چلدا پیا ہے تے رسول اللہ دا نوکر تن حکم دیندا پیا, ہنجے ہی چلنا شروع کر دے. لوگ حیران ہو گئے نے, اسی کئی صدیاں تو اے دے پیا, جدوں تک وہ لڑکی دریا دے اندر نہیں سٹی جاوے گی اس وقت تک پانی اتنا نہیں آوے گا. حضرت عمر دا خط لکھے ہویا, جدوں دریا دے اندر سٹیا جاوے گا تے پانی اتنے کیویں آ سکدا. حضرت عمر بن عاص نے مصر دے گورنر نے خط پڑھیا, انہاں دا بھی یقین تے مضبوط آئی نا, توکل رب دی ذات تے آئی. لوگاں نو نال لے کے دریائے نیل دے کنارے تے گئے نے, مقامی لوگاں نے مذاق بنا لیا, انہاں کہ اسی پیو دادے پردادے تو ہی ویدے ہونے ہیں, جدوں تک کڑی دریا وچ نہیں سٹی جائے گی دریا دا پانی نہیں اتے آئے گا. لیکن رسول اللہ دے نوکر نے حضرت عمر دا لکھے ہویا او خط جدوں دریائے نیل وچ سٹیا, لوگاں دی اکھاں کھل گئیاں نے, انہاں نے ویکھیا کہ دریا دا پانی کناریاں تک آ گیا. حضرت عمر بن عاص نے فرمایا, اگے تے ہر سال لڑکی سٹنی پوندی آئی, ہن ہکو باری حضرت عمر دا خط چلا گیا, ہن قیامت آ جائے گی دریائے نیل دا پانی گھٹ نہیں ہوے گا. اگر وہم پرستی اور انج دی بدشگونی والا انہاں دا ذہن ہوندا تے حضرت عمر بن عاص بھی اس سے طرح ہی کر دیندے, ایک جوان لڑکی دی جان ضائع کر دیندے. لیکن حضرت عمر نے دسیا, آپ نے فرمایا ساڈا یقین انہاں دنیا دیاں بدشگونیاں ہوتے نہیں, اسی خدا دی ذات نو کارساز سمجھدے ہاں. اور یہی گل اللہ کریم نے قرآن مقدس اندر دسی ہے, انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون, کہ وہ رب جس ویلے کسی کام دا ارادہ کرے نا وہ کہندا ہے کن ہو جا, اللہ دے حکم دی برکت نال وہ کام آپ ہی ہو ویندا. اج کچھ لوگ چند گرن یا سورج گرن اس نو ایک نحوست سمجھدے نے, یا کوئی سمجھدے نے کہ جس عورت دے گھر بچہ ہونے والا ہوے, اگر چند گرن دے ٹائم ہوتے وہ کوئی چھری کینچی یا کوئی ایہو جہا کم کرسی تے او دے پیٹ دے اندر او دا بچہ کٹ جائے گا یا کوئی نقص ہو جائے گا. اسلام دے اندر ایسی کوئی گل نہیں ہے.
ہے، بلکہ نبی کریم علیہ الصلوۃ والسلام آپ دے صاحبزادے حضرت ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ، ایک تے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام ہے سنہ خلیل اللہ، اور حضور دے بیٹے انہاں دا نام حضرت ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ، جڑے 13 مہینے دی عمر دے اندر انہاں دا انتقال ہو گیا۔ جس دن حضرت ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ حضور دے صاحبزادے دا انتقال ہویا نا، اتفاق نال اس دن سورج گرن لگا۔ سورج اندر وہ جڑی تبدیلی جی ہوندی ہے، لوگاں آکھیا دیکھو جی ایڈا وڈا صدمہ آیا، ایدی وجہ تو نا سورج بھی پریشان ہو گیا، جویں بندے ہیں جی ایک واقعے نو دوجے واقعے نہ جوڑ چھڑ دے نے، اس وجہ تو سورج گرن لگا۔ سرکار نے اگرچہ حضور دا اپنا بیٹا فوت ہویا ہی، حضور نے فرمایا اے جی گل نہ کرو، جیڑا بھی کم ہوندا ہے نا بھاویں کوئی آزمائش ہوے یا خیر ہوے، نہ وہ سورج دی وجہ تو ہے نہ چند دی وجہ تو، وہ سونے رب دی وجہ تو ہے۔ اس واسطے برادران ذی قدر اے مہینہ صفر المظفر دا ساڈے ایمان کمزور ہو گئے نے۔ اس دور دے اندر بھی کئی لوگ شادی نہیں کردے اس مہینے اندر، وہ شادی توڑ نہیں چڑھنی۔ اور میں تو ایو جی گل دسنی ہے کہ تہاڈا ایمان مضبوط ہو جائے گا۔ حضرت سیدنا علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم اور حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا، انہاں دی شادی اس سے صفر دے مہینے وچ ہوئی ہے۔ او دے نال زیادہ کامیاب اور بابرکت شادی ہے کوئی کائنات دے اندر؟ جس شادی دے نتیجے اندر اللہ کریم نے انہوں نے حضرت امام حسن و امام حسین جیسے بیٹے عطا فرمائے نے، اور لوگ اس سفر دے مہینے نو منحوس سمجھدے نے۔ حضرت خالد بن ولید جنہاں نو اللہ دے نبی نے فرمایا اے رب دی تلوار ہے، سیف اللہ، انہوں نے اسلام قبول کیتا تے اس سے سفر دے مہینے اندر قبول کیتا ہے۔ اور خیبر جیسی جنگ اگر فتح ہوئی ہے تو سفر دے مہینے اندر فتح ہوئی ہے۔ اس واسطے وہ انہاں کافران دی طرح یا عرب دے جاہل لوگاں دی طرح اے نہیں ہونا چاہیے کہ سفر دے مہینے اندر نہ کوئی جناب والا نواں کم شروع کرنا، نہ شادی کرنی، نہ کسی لمبے پروجیکٹ شروع کرنا، بالکل ایسی گل نہیں۔ جس طرح میں پہلے دس چکے ہاں، انہاں کماں دی بد شگونیاں دی اسلام دے اندر قطعاً اجازت نہیں۔ اگر نحوست ہے تو ساڑھے اپنے برے اعمال دی نحوست ہے، بے نمازی دی نحوست ہے، بد کرداری دی نحوست ہے، جھوٹ دی نحوست ہے، نقصان کسی نو خواہ مخواہ پہنچان دی نحوست ہے۔ انہاں کماں تو اگر بچ جائیے نا کہ اللہ کریم ساڑھی زندگی اندر برکتہ عطا فرما دے گا۔ باقی ہے بلی لگ گئی سامنے ہو، یا کوا بولدا پیا، یا شلوار دا پانچا دورہ ہو گیا، یا جناب ہاتھ تے خارش ہو گئی ہے تے کوئی مال آنا، یا فلاں الو آ گیا تے ویرانی ہو بنی ہے، انہاں چیزاں چو نکلو۔ ساڑھے دین دے اندر ایسی کوئی خرافات نہیں، بس توکل رب دی ذات تے ہوئے نا کہ اللہ تعالیٰ مشکل حالات اندر بھی بندے دی مدد کردہ ہے اور آسانی عطا فرما دیندہ۔ دعا ہے اللہ کریم اپنے سونے معبود دے دین دی صحیح سمجھ نصیب